السلام علیکم دوستو، میں حافظ شہزاد، تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل تے میرے سامنے موجود ہن چاچا خالد محمود خان صاحب۔ تے اج دی ویڈیو وچ دوستو اسی گل کرنی گلوبل وارمنگ دے بارے کہ گلوبل وارمنگ جیہڑی نا ایہہ کے ہے تے اس دے کے نقصانات ہن تے کس طرح اس توں بچیا جا سکدا تے آن والے وقت وچ اس دی وجہ توں کیہڑے کیہڑے مسائل پیدا ہو سکدے نیں، اس بارے چ اسی گل کرنی۔ خان صاحب، گلوبل وارمنگ دا پتہ نے؟ جی، جی۔ جی، ویڈیو دے وچ آنا چاہندے ہو تاں ایتھے آ ونجو، تے جے اگر آڈیو بولنے نے تاں اوتھے بیٹھے رہو۔ نہیں، ٹھیک ہے۔ اچھا، خان صاحب آہدے ویڈیو وچ میں نہیں آنا، آڈیو ہی بولساں۔ تے خان صاحب، گلوبل وارمنگ جیہڑی ہے، اگے نا اس دے اثرات گھٹ ہن، اگے کیوں جے نا گڈیاں گھٹ ہن، فیکٹریاں گھٹ ہن، اس توں بعد بجلی تے جیہڑے چلنے والے کارخانے نے، ایہہ گھٹ ہن۔ ہاں۔ آبادی گھٹ ہئی، انہاں چیزاں دی ضرورت گھٹ ہئی۔ ٹھیک ہے، اس دی وجہ توں ایہہ جیہڑا نا فضا دے وچ جیہڑیاں زہریلیاں گیساں نا، ہاں، اوہ گھٹ ہن۔ تے سورج دیاں شعاواں جیہڑیاں نا زمین تے آندیاں ہن، جی۔ زمین دے نال ٹکرا کے تے اوہ واپس نا خلا وچ لگ ویندیاں ہن۔ ہن پتہ کے مسئلہ بندا پیا؟ جی، جی۔ ہن اوہ جیہڑیاں سورج دیاں شعاواں نا، اوہ زمین تے اپڑدیاں ہن۔ جی۔ زمین تے اپڑن توں بعد اوہ واپس اتاں نہیں ونج سکدیاں۔ ہاں۔ اگوں کیوں جو اوہ گیساں موجود ہن، جی۔ اوہ گیساں اوہنوں ڈھک لیندیاں ہن۔ فضائی آلودگی موجود ہے۔ فضائی آلودگی موجود ہے، ایہہ گل ہے۔ ہاں، جی۔ تے فضائی آلودگی موجود ہے، جس دی وجہ توں ایہہ سورج دیاں شعاواں واپس نہیں ونج سکدیاں اتاں، اگے لگ ویندیاں۔ ہاں۔ تے اس دی وجہ توں جیہڑا درجہ حرارت ہے نا، اوہ نارمل رہندا ہئی، قابل برداشت ہئی۔ ایہہ مثلاً 35، 40، ایتھوں تائیں لگا ویندا ہئی نا، خیر مہر ہئی۔ تے ہن مسئلہ، اک ہور وڈا مسئلہ، جی۔ اگے وی نا 44، 45، 48، 50 تائیں وی ویندا ہئی، جی۔ لیکن قابل برداشت ہئی۔ اوہ بھلا کیویں قابل برداشت ہئی؟ کیوں جے ایہہ جیہڑیاں نا گیساں موجود کوئی نہ۔ جی۔ سورج دیاں شعاواں ٹکراندیاں، جی۔ ٹکرا کے واپس لگ ویندیاں۔ جی۔ تے ہن کے وے، اوہ جیہڑیاں سورج دیاں شعاواں نا، اوہ ڈائریکٹ زمین تے آ رہیاں۔ جی۔ آ کے تے اوہ واپس نہیں ویندیاں پیاں۔ جی۔ اوہ زمین دے اُتے کھلو گئیاں۔ جی۔ جس دی وجہ توں زمین وی اگ کڈھ رہی ہے۔ اس توں بعد جیہڑا جناب نا سورج وی اتوں اگ سٹیندا پیا۔ جی، جی۔ تے اس دی وجہ توں درجہ حرارت جیہڑا نا ودھدا ویندا۔ تے اک ہور وڈی وجہ کہ اگے مثلاً درجہ حرارت جیہڑا نا آرام آرام نال ودھدا ہئی۔ اچھا، تے اگے خان جی انج ہوندا ہئی، درجہ حرارت جیہڑا نا مٹھا مٹھا ودھدا ہئی۔ جی، جی۔ اگے مثلاً نا ایہہ اج 40 ہے نا، کل اپنا 42 ہویا، وت 44 ہویا، وت 45، 46۔ 1 درجہ، 2 درجے ودھدا۔ ہاں جی، بالکل، بالکل۔ تے اس توں بعد جیہڑی ہن ایہہ گرمی مئی وچ ہے نا، جی۔ ایہہ وچ گرمی جون جولائی وچ ہوندی ہے ونج کے۔ ہاں جی، بالکل۔ تے اوہ نا مٹھا مٹھا ودھدا ہئی۔ تے ایہہ مسئلہ جیہڑی ایہہ ہے نی ماحولیاتی آلودگی، ایہہ اتنی کوئی نہیں۔ جی، ہاں جی۔ تے اس دی وجہ توں وت اوہ جیہڑا نا مٹھا مٹھا ودھدا ہئی، وت بندہ قابل برداشت ہئی۔ اس توں بعد گیساں کوئی نہ موجود، اس دی وجہ توں قابل برداشت ہئی۔ جی ہاں۔ ہن ایہہ جناب فضا وچ گیساں، اور اس دی جیہڑی مین وجہ ہے نا، اوہ جی۔ خان جی، ایہہ کوئلہ، تیل تے گیس، جی۔ ایہہ ترے چیزاں جیہڑیاں نا، اس دی مین وجہ بنیاں۔ اب اصل وجہ تاں ہوندی نا، اوہ تہانوں جیویں اگے دسیا، آبادی ودھن دی وجہ توں نا، وت مسائل پیدا ہوندے نا۔ حکومتاں جیہڑیاں انہاں نوں عوام دی ضرورت واسطے وت چیزاں نا بنانیاں پوندیاں نا، فیکٹریاں بنانیاں پوندیاں، فیکٹریاں اوہ چلدیاں نا، اوہ وت نا فیکٹریاں بنانیاں پوندیاں ہن، کیونکہ مال بنانا ہوندا، عوام دی ضرورت جیہڑی نا اوہ پوری کرنی ہوندی، جس دی وجہ توں وت ایہہ فیکٹریاں چلدیاں ہن، فیکٹریاں دا جیہڑا دھواں ہے اوہ ویندا فضا وچ۔ اس توں بعد ایہہ جیہڑی گڈیاں ساڈے کول اتنی تعداد ودھدی ویندی، موٹر سائیکل تسی ویکھ لو، ہر گھر وچ ترے جی ہن، ترے موٹر سائیکل ہن، پنج جی ہن، پنج موٹر سائیکل ہن، وکھو وکھ موٹر سائیکل ہن۔ ہن تاں چلو مسئلہ ہے ہی ہے، ہن تسی ویکھ لو، ایہہ چار پنج دیہاڑے پہلے ٹمپریچر کیویں ہئی؟ جی ہاں۔ قابل برداشت ہئی، ایہہ صحیح ماحول ہئی۔ ہاں۔ ہن جناب چار دیہاڑے وچ ٹمپریچر تسی ویکھ لو، ہک دم 44، 45 تے لگ، جی ہاں، 44، 45 تے گیا تے اوہ قابل برداشت نہیں رہیا۔ ہیں؟ ہن نا میں تاں مثلاً باہر نکلن ہوندا کوئی نہیں، دوپہری جیہڑے بندے شاید باہر نکلدے نا، یا جنہاں کم کرنا، مزدوری کرنی، یا جنہاں کتے اگے پچھے۔ گیا، امان ٹاؤن گیا، اتنی گرمی آئی تو جی ہاں، بالکل۔ ایہہ تاں، ایہہ خان جی آغاز ہے۔ جی ہاں۔ ذہن کم نہیں کرے۔ جی ہاں، بالکل۔ سخت گرمی ہے۔ ہن اس دی وجہ توں نا تسی ویکھدے پئے ہو کہ دوسرا سیلاب آ ویندے نے، اس توں بعد جدوں گرمی ودھ گئی، اس توں بعد جناب ہور توں ہور، کل اک بندہ گل کریندا پئی، بڑی پتے دی گل پیا کریندا، اوہ پیا آہدا بھئی جیہڑا نا لوکاں نا پلیٹاں لا لیاں، سولر پلیٹاں، جی ہاں۔ سولر پلیٹاں لا کے کمرے وچ بہہ گئے، پکھے چلدے رہندے نے، کولر چلدے رہندے نے۔ جی۔ تے لوک سمجھ، اوہ بھئی، اوہ آہدا پئی بھئی اوہ ہے مورچہ، جی۔ ٹھیک ہے، اوہ لوک مورچے دے وچ بہہ گئے۔ ہاں۔ باہر جیہڑا لگی جنگ، ہاں۔ تے جنگ دے وچ جس نکلنا نا، جی۔ اس جناب انج مار کھانی ہے نا، گولے ہی گولے، ادھروں وی پونے نے، ادھروں وی پونے نے، ادھروں وی پونے نے۔ تو بچنا مشکل ہے بہت۔ جی ہاں، اس دی گل واقعی صحیح ہے۔ تے بہت وڈی گل ہے، درخت وغیرہ رہے کوئی نہیں، درخت سارے کٹ کٹ۔ اس گل تے ہن میں آن لگا، ایہہ گل کرن لگا۔ ہاں۔ بھئی اگے نا تسی ویکھدے ہو، مطلب اگے وی گرمی انج ہوندی ہے۔ سوہنے درخت ہوندے ہن، چھاواں ہوندیاں ہن، ٹھڈی ہوا چلدی ہے۔ ہاں جی، اتنا ظلم۔ جی ہاں۔ گرمی گھٹ ہو ویندی ہے۔ جی ہاں۔ اتنا ظلم، اتنا ظلم۔ ہاں۔ تے چلو، ایتھے تاں ہن آبادیاں بنیاں کھلوتیاں۔ جی ہاں، جی ہاں۔ تسی ایہہ کھیتاں وچ ونجو نا، جی، جی ہاں۔ فصلاں جتھے لگی ہوئی، جی ہاں، جی ہاں۔ اوتھے وی بنیاں دے اُتے ہن درخت کوئی نہیں، کوئی نہیں۔ اگے لوک بڑے شوق نال لیندے ہن، جی ہاں۔ کھالیاں دے بنے تے، اونج بنے تے لیندے آ۔ بالکل۔ درخت وڈے ہوئے سن۔ جی ہاں۔ بعد جیہڑا کل جیہڑا ہوندا تے لوڑ پوندی تے بندہ کٹائی شٹائی کر کے تے، جی ہاں۔ دے چھوڑنا۔ اور اس توں بعد چھاں شاں، مال ڈنگر تلے بہن، آپ تلے بہن، منجی گھت کے۔ بالکل۔ ہاں جی، دوپہری، جی ہاں۔ جیہڑا ہوندا تے انج ای گل ہے۔ ہن او گل رہی کوئی نہیں۔ ہن اصل نا ہک ہور وجہ بنی ہے، اگے نا ہوندا ہئی بھئی آپ وی بہساں، ڈنگر وی بہسن۔ ہاں۔ ہن اصل ڈنگر ہی بندے رکھنے چھوڑ دتے نیں۔ جی، ایہہ گل ہے۔ زمیندار لوک ہن نا، جی ہاں۔ انہاں ڈنگر رکھنے چھوڑ دتے نیں، ڈنگر بہوں گھٹ ہو گئے۔ شودے بیمار ہو ویندے ڈنگر، جی ہاں۔ اس گرمی نوں برداشت نہیں کردے۔ جی ہاں، بالکل۔ اصل منہ کھڑا کے کدے کوئی بیماری، کدے کوئی بیماری۔ نہیں، اونج ہی نا، بس لوکاں دا ہک دماغ ہی نہیں، ساڈا بڑا اوپرا جیہا دماغ ہے۔ جی۔ وہ پڑے، وہ شاپر اٹھا کے لے جاؤ۔ یہ شاپر اٹھا کے اندر لے جاؤ۔ تے ایہہ دوسرا نا، ساڈے دماغ ہی انج، بڑی فکس جیہی ذہنیت ہے ساڈی، اس توں اگاں ودھ کے اسی سوچیندے ہی نا۔ جی۔ حالانکہ ایہہ سائنسداناں جیہڑا نا، اج توں 8-10 سال پہلے ایہہ گل کیتی ہے۔ جی۔ بھئی ماحولیات، جیہڑا نا دنیا دا ماحول ہے نا، او تبدیل ہوندا پیا۔ جی ہاں۔ کیوں جی صرف ساڈے ملک ہی نہیں، پوری دنیا وچ۔ پوری دنیا دا۔ گڈیاں جیہڑیاں نا ودھیاں، جی، اس توں بعد گیساں دا استعمال، کوئلے دا استعمال۔ درخت لگاؤ، ہر جا درخت لگاؤ، لازمی لگاؤ۔ جی ہاں۔ ہاں جی۔ ہن ساڈے کول وی نا، کل او بندہ گل پیا کریندے، بڑے پتے دی گل پیا کریندے۔ اوس دا ناں ہے رانا اسلم خان، فیصل آباد، اوہدی میں ویڈیو پیا پیا سمندری۔ او پیا آہدا بھئی اپنا نا، اسی سنیا نا سائنسداناں کولوں، اسی اپنے تے کوشش کیتی ہے۔ اسی لوکاں نوں آکھیا بھئی یار، جس بندے دی 5 کلے زمین ہے نا، او کم از کم 1 کلہ جیہڑا اوہدے وچ درخت لا۔ او جناب نا لوکاں کوں آکھیا، یار ساڈی اگے 5 کلے زمین ہے تے اسی جناب درخت لا چھڑیے تے ساڈی فصل کے ہوسی؟ ہاں۔ او پیا آہدا بھئی یار، ہن جس طرح دے حالات بندے ویندے نا، جی ہاں۔ جس طرح دی گرمی بندی ویندی، جی ہاں۔ تے ساڈے کول گرمی وی تے فصل ہونی کوئی نہیں۔ ہاں۔ جیہڑے سردیاں دے 2-4 مہینے ہوسن۔ ہاں، تے پانی تھلے ٹر وینا، بالکل۔ جی ہاں۔ خشکی آ وینی۔ نالے خان جی، ایہہ جیہڑی ایہہ گرمی نہیں، ایہہ پچھلے 3-4 دیہاڑے دی گرمی، جی ہاں۔ اس جناب سبزیاں جیہڑیاں لگیاں ہن، انہاں نوں ساڑ دتا۔ سڑ ویندیاں، بالکل سڑ ویندیاں۔ پتا جیہڑا نا، اتنا ڈھیر سارا کھلوتا ہی، ہاں۔ او خراب ہو گیا، جی۔ او ولی سڑ گئیاں۔ اس توں بعد ہور ہن جیہڑی کوئی فصل لیسن، او گرمی جس ٹائم ہوسی بے حساب، کتھے برداشت کر، او سڑ ویسی۔ ہاں، ہیں؟ سڑ ویسی۔ اس توں بعد پانی اس نوں چاہیدا ہوسی جھٹ جھٹ بعد۔ جی ہاں۔ لیکن اتنا پانی ساڈے کول ہے نہیں۔ او پانی اسی، بارشاں بہت گھٹ ہو گئیاں ہیں۔ بارشاں گھٹ ہو گئیاں۔ اس توں بعد ہک ہور ایہہ جیہڑا ایہہ ماحول بنیا نہیں کھلوتا۔ جی ہاں۔ ایہہ تہانوں دسیندا پیا گلوبل وارمنگ یعنی گرمی شدت دی۔ اس دی وجہ توں اگے ایہہ گیساں آ گئیاں۔ سورج جیہڑا نا، سورج ہن صرف ساڈے علاقے چ تے نہیں، ہاں، جیہڑے اتھے گلیشیئر والے علاقے نا، جی، ہاں۔ جنہاں دی وجہ توں ساڈے کول پانی پہنچدا، گلیشیئر دی وجہ توں۔ جی۔ تے گلیشیئر دا جیہڑا پانی اگے ساڈے کول نا پگھل کے تے دریاواں چ آندا تے بعد لوک ساڈے فصلاں کاشت کر لیندے۔ جی، جی۔ ہن اس دا صرف اثر اتھے نہیں ہے، گلیشیئر والے پاسے وی او گلیشیئر تیزی نال پگھل رہے ہن۔ اگے او کتنے کتنے سالاں توں گلیشیئر پئے ہن، تھوڑے تھوڑے کر کے پگھلدے رہندے ہن، کیونکہ گرمی دی شدت گھٹ ہے۔ ہاں، جی۔ تے تھوڑے تھوڑے کر کے پگھلدے رہندے ہن۔ تے پانی ساڈا جیہڑا نا، او تھوڑا تھوڑا، مثلاً اسی مرغی جیہڑی نا، اس دے انڈے کھاندے رہندے سی۔ ہن ساڈی جیہڑی مرغی ہے نا، او ہی ذبح ہوندی پئی۔ ہیں؟ مرغی ذبح ہوندی پئی، او ہکو واری جناب اسی اس دا گوشت کھا وسے۔ ہاں، جی، ہاں۔ لیکن جیہڑا نا، وت اس توں پچھے ساڈے کول کوئی شے نہ رہ گئی۔ ہاں، ایہہ ختم۔ ایہہ ہن اتنے زیادہ مسائل مثلاً نا پیدا ہو رہے ہن اس گرمی دی ودھن دی وجہ توں۔ جی۔ آن والے سالاں وچ نا آہدے پئے ہن ایہہ ہور اتنی زیادہ ودھ ویسی کہ گرمیاں وچ فصل ہی کوئی نہ ہوسی۔ ہاں، تے قحط سالی ہو ویسی، ہاں۔ گرمی دی شدت ودھ ویسی تے سیلاب آسن۔ او انج نا ودھ، جیہڑی بہوں شدت ودھدی ہے نا، اس نال طوفانی بارشاں ہوندیاں۔ جی ہاں، جی ہاں۔ طوفان ہوندے ہن، طوفانی بارشاں ہوندیاں ہن۔ جی۔ او ہک سی واری بارشاں ہوندیاں ہن، کوئی پانی سامن دے ساڈے کول ذریعہ ہے کوئی نہیں۔ بس کوئی نہیں۔ او پانی جناب لڑھ کے تے دریاواں۔ ہاں، ضائع والا پانی۔ تے اس توں بعد گلیشیئر پگھل رہے ہن، اس توں بعد سمندر وچ نا پانی دی سطح جیہڑا نا بلند ہو رہی۔ بلند ہو رہی ہے۔ آبی مخلوق جیہڑی اس واسطے مسئلہ، پرندے مردے پئے ہن۔ ایہہ مکھیاں ہن 3-4 دن تک پہلے تساں ویکھیاں، ہاں۔ کتنیاں مکھیاں ودھیاں۔ ہاں۔ ہن جناب مکھیاں 2-4 دیہاڑیاں وچ جھلسی گئیاں۔ سارے ختم ہو گئے۔ پرندے بیچارے مردے پئے ہن۔ ہاں۔ پانی ہے کوئی نہیں، چھاں ہے کوئی نہیں۔ جی، چھاں کوئی نہیں۔ اساں چھاں چھوڑی کوئی نہیں۔ کل ہک ہور بندے دی میں ویڈیو ویہندا پیا، ہک ہور بندے دی ویڈیو ویہندا پیا، او درخت لگا ہویا تے اتھے جناب پرندے نے گھونسلے بنائے۔ اس آکھیا ساڈے لوک آہدے جی ایہہ پرندے جیہڑے چھوڑ کے توں لنگھ، انہاں شودیاں واسطے کوئی بہن کھلون دی جا بناؤ۔ تے بھلا نظر آندے کیویں نہیں؟ اگے جیہڑا ہوندا شام ہوندی ہے، سارے درخت نے او درخت پرندے ہی پرندے ہوندے۔ جی ہاں، جی ہاں۔ ہن درخت ہی نہیں، پرندے کتھے ونجن؟ پرندے شودے کتھے ونجن؟ جی ہاں۔ بہن جا ہی کائے نہیں۔ جی ہاں۔ درخت ہی کوئی نہیں۔ او چھاں ڈھونڈے ہونا اس گرمی دے وچ۔ ہاں۔ اسی تاں اندر کمرے چ وڑ ویندے ہاں۔ جی، جی۔ اسی تاں سولر چلا لئی تے چل وی موج مار لئی۔ جی، جی۔ تے شودے پرندے جیہڑے نے، ہاں۔ انہاں واسطے جس ٹائم چھاں کوئی نہیں، ہن انہاں اندر کمرے وچ تے ساڈے وچ آਉنا کوئی نہیں۔ تے نہ کوئی اسی آؤن دینا۔ نہ چھاں کوئی نہیں، پانی کوئی نہیں، کوئی ہاں، بالکل، نہ چھاں، نہ پانی۔ تے او شودے کدے اڈدے ودے ہوندے، لیکن او پانی کوئی نہیں ہوندا۔ جی ہاں، بالکل۔ چھاں بہن دی جا شے کوئی نہیں ہوندی۔ جی ہاں، چاہیدا تاں سانوں نا ہر گھر دے اتے نا اسی انہاں دے واسطے چھاں بنائیے۔ جی ہاں۔ تے اس توں بعد جناب نے پانی تے دانے دا بندوبست کریے۔ جی۔ تے وت آندے کیویں نہیں بھلا؟ جی ہاں۔ انہاں شودیاں واسطے جس ٹائم جا ہی کوئی نہیں چھوڑی۔ اول تاں درخت۔ جی، جی۔ درخت جیہڑے نا، او بہت ضروری ہن اس توں بچن واسطے۔ نہیں تاں خان جی، دنیا تے ہی قیامت نے۔ دنیا تے ہی قیامت ہے، بہت اللہ معاف کرے، جس شدت دی گرمی ودھ رہی ہے، ٹمپریچر۔ گرمی ہیٹ ہوئے تے درخت کم کریندے۔ درخت، اے جیہڑی ہن ونجے نا چوک روڈ 15 کھول کے ونجے۔ جی ہاں۔ اتنے درخت ہیں نا، جی ہاں، اتنے بالکل۔ گڈی ویندی نا، اے ٹھڈی چھاں۔ اے ہن تسی ساڈے پر نکل وا تتی لو، ہیں جی۔ ساڈے کول ویکھو تسی نا، 1 کلومیٹر دور مین روڈ ہے۔ جی ہاں۔ مین روڈ تے پر درخت لگے ہوئے۔ جی ہاں۔ اتھوں دے ٹمپریچر ہے تے اتھوں دے ٹمپریچر، زمین آسمان دا فرق ہے۔ بالکل، بڑا فرق ہے۔ 1 کلومیٹر دا صرف سفر ہے۔ سفر، جی، جی۔ تے اے اگر ہر پاسے درخت ہون، درخت لگے ہوئے، ہاں۔ ہاں، تے بہن کھلون دی۔ ہاں۔ اے ساڈے اصل خان جی، اسی میرے سمیت نا ساری کملی مخلوق آں۔ بھائی، ہن ساڈے نا، ساڈا 7 مرلے دا گھر۔ تے اساں نا دو ترے بوٹے لائے ہوئے۔ اگے نا ساڈے گھر ڈھیر سارے بوٹے نے، توت لگو ساڈے گھر وڈا سارا، امرود لگو۔ ہن اے جی جناب نا، ہن ساڈے نال گھر ہے، 6 مرلے دا گھر ہے، ہک بوٹا۔ ساڈے نال 7 مرلے دا گھر ہے، ہک بوٹا۔ تے انجے آر نے تسی ویکھ لو جناب، 10، 10 مرلے دے گھر وی پئے سن لوک، سارا چھت چھوڑے سن۔ بوٹے واسطے جا ہی کوئی نہیں چھوڑے سن۔ نہ جناب گھر توں باہر بوٹا لاؤنا، نہ جناب اندر لاؤنا۔ اندر لاؤنا۔ تے او میں جناب ویکھیا، فلپائن دا ہک بندہ سی، اس دے نال میں ہک دیہاڑے نا ویڈیو کال تے گل کریندا پیا۔ جی۔ تے اس جناب نا، او اپنے گلی محلہ وکھایا، ہر گھر دے خان جی باہر ویلاں لگی ہوئیاں، بوٹے لگے ہوئے۔ تے چھوٹے چھوٹے 4، 5 مرلے دے وی گھر۔ اے نہیں بھئی کوئی کنال یا کلے دے وچ انہاں دے گھر پائے ہوئے، 4، 4، 5، 5 مرلے دے وچ گھر پائے ہوئے۔ تے جناب اوہدے وچ نے چار چار پنج پنج بوٹے۔ ساڈے گھر نال اورے بکین لگی، ہک پرے دو، ایڈی سوہنی بکین، ایڈی سوہنی ٹھڈی چھاں ہوندی پئی۔ جی ہاں، بالکل۔ ہاں جی۔ انجی گل۔ او جیہڑا ہک کٹ چوئی نے، ہک جیہڑا ہوندا ہے، او جیہڑا ایسی بڑے بڑے اندر۔ بالکل۔ ہاں جی۔ بس او کیا فائدہ؟ جی ہاں۔ تے اے نا آہدے نا بھئی، تے اے خان جی سائنسدان جیہڑے نا، او آہدے نا بھئی کسی ملک دے 25% رقبے تے نا درخت ہونے چاہیدے نے، جنگلات ہونے چاہیدے نے۔ جی ہاں، جی، ہونا چاہیے۔ تے ساڈے ملک وچ نا پہلے 4% رقبے تے جنگلات ہن۔ جی۔ تے ہن جس حساب دی کٹائی ہوئی نا، میرے حساب وچ نا 1% دا جیہڑا ادھا نہیں، اتنے وی جنگلات کوئی نہیں رہ گئے ہونے۔ نہیں رہے، بالکل نہیں رہے، نہیں رہے۔ او منفی جیہڑا نا 25% شاید رہ گئے ہون، تے رہ گئے ہون۔ نہ کوئی پہاڑاں والے پاسے جنگلات رہے، نہ کوئی۔ جی۔ اے ساڈے علاقے اتنی خوبصورتی خان جی ہوندی ہے نا۔ جی۔ اے ویہندے نا اساں نکے ہوندے۔ ہاں، ہاں۔ اے ساڈے اپنے علاقے چ جی جناب اتنے کو درخت لگے ہوندے نے، بیری، ہاں۔ ٹاہلی، ساڈے کول ٹاہلی لگی، جی۔ اتنی پرانی نا تے اتنی وڈی، ہاں۔ مدتاں زمانے دی۔ او جناب کپی گئی۔ ہاں۔ بوہڑ، اس توں بعد ٹاہلی، بیر تے دریکاں لگی ہوندیاں ہن تے بڑا ماحول ہوندا ہے۔ ماحول ہوندا، جی۔ تے او گرمی اس ٹائم ہی نہیں ہے، جی۔ لیکن درخت زیادہ ہن نا، ہاں۔ او درخت سورج دی جیہڑیاں شعاواں نا، تتی ہوا دی نا تو ٹھڈی ہو ویندی ہے۔ انہاں نوں روکیندے ہن۔ اس توں بعد زہریلیاں گیساں جیہڑیاں فضا وچ آندیاں ہن نا، انہاں نوں آپس وچ جذب کریندے ہن۔ جذب کریندے ہن، جس دی وجہ توں سورج دی شعاواں زمین تے آندیاں ہن، زمین تے ٹکرا کے بعد واپس لگ ویندیاں ہن۔ جی ہاں، جی درخت ہے نا کاربن کھاندے، جی ہاں۔ تے آکسیجن چھوڑیندے۔ جی ہاں، بالکل، بالکل۔ وڈی گل اے وے، جتنے درخت اتنے زیادہ آکسیجن زیادہ ہوسی۔ جی ہاں۔ ہاں جی، جے درخت گھٹ تے آکسیجن کدھروں آونی؟ جی ہاں، ہک کاربن ڈائی آکسائیڈ تے ہک ہور گیس ہے۔ جی ہاں۔ ہن انہاں دو دا نا اضافہ ہو گیا ساڈی، جی ہاں۔ اپنا فضا وچ۔ جی ہاں۔ تے او اگے درخت نوں او چھک لیندے ہن، آکسیجن چھوڑیندے ہن۔ آلودگی تاں آونی ہے، ہاں جی۔ بالکل۔ ٹھیک ہے خان جی، آ ساڈی اج دی گل بات۔ آکسیجن جیندی آکسیجن تے، ہاں جی۔ بالکل، آکسیجن بہت ضروری ہے۔ جی ہاں، ایہہ گل۔ بس اللہ تعالیٰ سانوں شعور دیوے۔ جی ہاں۔ میں تھانوں سارے نوں اس بارے سوچنا چاہیے۔ جی ہاں، میں تھانوں سارے نوں، ساڈے سارے شعور کونی۔ جی ہاں۔ ہن تہاڈے گھر میرے خیال ہکو درخت لگا ہویا۔ جی ہاں، ہکو لگے، دو آئیں بہترین چھاں ہوندی ہے۔ ہن حالانکہ پر تہاڈی جا ہے، جی ہاں۔ اتھے لگ سکدے نے درخت۔ لگ سکدے، جی ہاں۔ تے او لا چھوڑنا سوہانجن کے ہوندا، او لایا نے۔ جی ہاں۔ او جناب جاں ہوا نہیں، لڑے ترٹ ترٹ چل جائے۔ او اتنا کچی لکڑ ہے نا، پتہ ہی نہیں۔ بس نا دریک بہتر ہے نا، مطلب چھاویں باوے بھی۔ چھاں ہی کوئی نہیں، ہاں۔ پرندیاں واسطے بھی سہولت ہو گیا۔ جی ہاں۔ تے ہور بھی بڑا ماحول بھی بڑا ٹائٹ رہندا۔ ہاں۔ اور اس توں بعد صرف چھاویں تے نہیں، پورا گھر دا ماحول نا ٹھنڈا رہندا۔ ہاں جی۔ کدھاں نوں نا۔ گھر سوہنا لگدا وا۔ جی ہاں، کدھاں نوں دھپ جیہڑا نہیں پوندی۔ ہاں جی۔ او جس دی وجہ توں کدھاں۔ سویر جو چڑھدا نا۔ ٹھیک ہے خان جی، اج دی ویڈیو ہن جیہڑی نا گل بات اپنی اتھے ختم کرینے آں۔ ہاں، صحیح۔ تے بعد کل انشاءاللہ کوئی نویں ٹاپک تے گل بات کرساں۔ صحیح۔ اللہ حافظ۔